الحمد للہ کفا والصلاة والسلام علی سید الورا شمس الدہا بدر الدجا اما بعد۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ پوری زندگی اپنی حیات پاک وچ دو قربانیاں کرے دے ہاں، دو مینڈھیاں قربانیاں کرے دے ہاں۔ کہیں پوچھا یا علی تسا دو قربانیاں کیوں کریں دے وے؟ آپ نے اکھاں وچوں ہنجوں آگے فرمایا سوال کرن والیا میں دو قربانیاں ہی واسطے کرنا جنن میرے نبی پردہ کرن لگے ہن، میں کو فرمایا ہن یا علی میں تے کو وصیت پیا کرنا ایک قربانی اپنے نا دی دیویں، بئی قربانی میں محمد عربی دے نا دی دیویں صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ہی واسطے میرے بھراوو یاد رکھائے میرے لجپال کریم جڈن بھی قربانی کریں دے ہن، ایک قربانی اپنی امت واسطے بھی کریں دے ہن، لہذا ساکو بھی چاہیے جڑا نبی ساکو کدہیں نہیں بھولیا، معراج تو گھن کے اپنے سجدیاں تک ساکو نہیں بھولیا، اپنی خوشی تے غمی وچ نہیں بھولیا۔ اللہ ساکو طاقت دیتی ہے تاسا ایک حصہ سونے عربی دے نا تے بھی دے اونچا، اللہ بھی راضی تھی ویسی تے ادا سونا رسول بھی راضی تھی ویسی۔ اللہ عمل دی توفیق عطا فرماوے۔ عزیز سامعین، اللہ آپ کی سماعتوں میں اضافہ فرمائے۔ جیویں تساں میری یہ بیان سن کے دے کو خدا را اپنی انگل دے اشارے نال نا سبسکرائب بھی کر دیو، ایک شیئر بھی کر دیو تے مہربانی کر کے تلے تجاویز بھیج دیتا کرو کہ 2021 جڑے میرے بیان آندے پن یہ سپیشل ایک میں بندہ رکھے اور اپنی محبت نالو میری ریکارڈنگ کریں دے، انٹرنیٹ تے بھی چڑھا دیں دے۔ تو تساں اتنا مہربانی کرو انگل دبا کے سبسکرائب کرو چا تے شیئر کرو تے تلے کمنٹ دیتے کرو تے عمل کرو تے میرے واسطے دعا بھی کرو۔ بہت بہت شکریہ تہاڈا۔